یاری دوستی محبت پیار امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا چنگی یاری چنگی دوستی خوشبو دی بنے دیا کہ قطار خوشبو بیچ رہا ہے نام ہی خریدیے لاگے کھڑے ہو جائیے آمدیاں جاندیاں کوئی پھمبا لا رہا ہے کوئی ماڑا موٹا لگ جائے گا کوئی ساتھی پوچھتا ہے کتھوں آیا کہنا میں عطار خوشبو فروش دے کولوں آیا آندے انج لگدا جی میں تو ہی لائی ہے اللہ اکبر اچھے دوست دی صحبت خوشبو دی طرح نبی علیہ السلام نے فرمایا ماریاں یاریاں اس لوہار دی طرح نے او جڑا لوہے دا کم کردا ہی او جدوں نوں تیز کردا یا سٹا ماردا لوہے نوں گرم کر کے سان تے لاوندا او دے چنگیاڑے سینکڑے دے ہزاراں پھیلدے نے او لوہے والے کولوں کوئی چیز دا ریٹ پوچھی یا گھڑی بہ کے آ جائیں جنہاں بھی اپنے پلو لباس بچاوندا جائیں اے تیرے تے لوہے دے چھٹے پے جان گے نا تیرے کپڑے سراخ ہو سکدے نے اے ماڑی صحبت نوں اے دے نال نبی پاک نے تشبیہ دتی وہ چنگیاں دے نال لگیاں میرے جھولی پھل پے ماڑیاں دے نال لگیاں پہلے بھی ٹل گئے شرابیاں دے نال زانیاں دے نال سود خوراں دے نال ایسے سیاستدان جڑے بے دین نے اللہ اکبر انہاں دے نال پھرن تو پہلوں سمجھی کہ تیری شخصیت نو فرق نہ پے جائے تیرے ایمان تے ڈاکا نہ پے جائے اور یاری دا معیار پہلوں دین تے رکھنا ہی اللہ اکبر کبیرہ اور دردمنداں دی یاری ایویں جویں جگان عطارا اور مخلص لوکاں دا تعلق ایویں جویں جگان عطارا وہ خوشبو لئیے یا نہ لئیے بھلے ہزارا اور بے درداں دی یاری ایویں جویں دکان لوہا